جانی بھائی ہوری وی پہنچ آئے نیں ڈگا ریڑھا لے کے۔ ڈگے ریڑھے نوں بنھ کے تے ڈگے نوں پٹھے پا کے جیہڑے نا پسینے پسینے ہو جاندے نیں۔ ظہور جانی جیہڑا نا سکا توں سکا آیا وے، اوہنوں پسینہ آؤندا ای نہیں۔ پتہ نہیں گرم چیزاں کوئی نہیں کھاندا۔ ماشاءاللہ زبیر بھائی ایہہ بڑے سوہنے پٹھے جوڑدا اے۔ ریڑھا جیہڑا نا لائناں دے وچ، پاتھاں دے وچ لا کے تے سوہنا طرح جوڑدا اے۔ تے ڈگا بڑا اصیل، ایہنے اک پیر نہیں چکدا گا، حالانکہ تھلوں زمین وی گلی اے۔ پہنچنا۔ بڑی جرات نال اتاں جیہڑا نا پٹھے سٹ کے تے مڑ اوہناں نوں اتے چڑھ کے تے جوڑدے نیں، پٹھے وی خراب نہ ہوون۔ تے ہن اتوں سر بنھدا پیا، ہن وچالے تھبی لا رہیا، اتوں سر جوڑدا پیا بھئی پٹھے تھلے والے وی قابو ہو جاسن تے سارے پورے وی آ جاسن ریڑھے دے اتے۔ بس دو تھبیاں رہ گئیاں اس۔ دیکھیں یار، گلی جگہ ای دھکا لا لئیے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اللہ ذات پاک منزل مقصود تک پہنچاوے۔ ماشاءاللہ۔ پیر جیہڑے نا تھلے بنھدے جاندے نیں، گلی زمین اے۔ تے ڈگا جیہڑا نا بڑی جرات لا رہیا اے، بڑی طاقت نال اے۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ ایتھے کھیتاں چ اسی پہنچ آئے آں تے جانی بھائی ہوری وی پہنچ آئے نیں ڈگا ریڑھا لے کے۔ ڈگے ریڑھے نوں بنھ کے تے ڈگے نوں پٹھے پا دتے نیں۔ تے جانی بھائی تے ظہور بھائی تے شکور بھائی۔ ساون بھادرو دا مہینہ جیہڑا اے نا، ایہہ حبس دا مہینہ۔ سورج ابھردیاں نال ای بھاویں ہوا وی چلی ہوئی ہووے نا، کپڑے جیہڑے نا پسینے پسینے ہو جاندے نیں۔ ظہور جانی جیہڑا نا سکا توں سکا آیا وے، اوہنوں پسینہ آؤندا ای نہیں۔ پتہ نہیں گرم چیزاں کوئی نہیں کھاندا، لسی زیادہ پیندا تے مکھن زیادہ کھاندا، کیوں جو ایہناں دی مجھاں آپ دیاں نیں تے ددھ ایہناں نوں آمادہ لبھدا اے۔ مجھی بڑے شوق نال رکھدے نیں، پٹھے بڑے شوق نال پاندے نیں۔ بھاویں ایہناں نوں 20,000 دی کنال لبھے نا، پٹھے مال نہیں بھکھا رہن دیندے۔ کھوتی کدے گئی اپنی؟ آ اودھر کھلے۔ کھوتی نوں بنی دے نال پچھے موڑ لیا بھئی اوہ نال نال تلا چار لوے۔ لین۔ ماشاءاللہ زبیر بھائی ایہہ بڑے سوہنے پٹھے جوڑدا اے۔ ریڑھا جیہڑا نا لائناں دے وچ، پاتھاں دے وچ لا کے تے سوہنا طرح جوڑدا اے۔ تے ڈگا بڑا اصیل، ایہنے اک پیر نہیں چکدا گا، حالانکہ تھلوں زمین وی گلی اے۔ پیر جیہڑے نیں کھبے کھڑے نیں۔ ایہہ اتنیاں کو تھبیاں پئیاں نیں۔ ظہور جانی تے شکور جانی بھائی وڈھ رہے نیں۔ بس 5 منٹ توں بعد اسی پٹھے جیہڑے نیں ختم کر لینے۔ تے اللہ دی ذات پاک ایہناں نوں منزل مقصود تک پہنچاوے۔ مال ڈنگر والا کم جیہڑا اے نا، ایہہ ضروری اے صبح صبح اٹھ کے کرنا۔ ایہہ ساڈی ثقافت دا اک حصہ اے۔ زبیر بھائی نے ریڑھا جیہڑا اے نا چنگا کڈھ کے لدیا اے۔ ہتھ نہیں سو اپڑدا پیا اتاں۔ پٹھے جیہڑے نا تھویاں اتاں سٹ کے تے فیر اتے چڑھ کے ترتیب وچ لاندا اے۔ رہ تے بس تھوڑے جیہے گئے نیں۔ دو تھویاں ایہہ پئیاں نیں تے دو اک تھویاں اگلیاں بننیاں نیں۔ شکور بھائی تے ظہور جانی بھائی وڈھدے پئے نیں۔ ایہناں نوں اج الوداع کر دینا، ایتھوں ایہناں دے پٹھے ختم ہو گئے۔ تے اگلی مکئی جس ویلے ہوئی، اس ویلے ایہناں نوں فون کرنا اے تے جی آؤندیاں نوں۔ ایہہ پٹھے ایہناں دی مال واسطے ای میں کڈھنا۔ تے پچھوں پھوٹا ای ہوندا پیا اے، بارشاں نال پچھوں جیہڑا اے نا بڑا فائدہ ہو گیا اے، پھوٹا کافی سارا جم گیا۔ ملنگی جیہڑا نا پٹھے منگن آیا اے کہ مینوں وی مال واسطے دیو چا۔ تے ایہہ نکر ساری، ایہہ اُرلی تھبی وی تے ایہہ تھبی کو وی بن جاسی۔ بھائی ہوراں اوہنوں وی دے دتے نیں۔ اللہ دی راہ تے سخاوت کرنی چاہیدی، دینے چاہیدے۔ تے ایہناں دی قسمت ہے جیہڑی نا مال دی، ایہہ پہلے آ جاندا تے بعد اوہناں دے دیوے نا۔ تے ماشاءاللہ آہ پچھے پھوٹا جیہڑا ہے نا کافی سارا ہوندا پیا ہے۔ بارشاں ہون نال بڑا فائدہ ہو گیا ہے ساڈیاں فصلاں دا۔ دریا بڑا نقصان کر رہیا ہے، اللہ نہ کرے اج رات نوں یا کل رات تک سیلاب اتاں ساڈے گاؤں نوں نہ پانی آ جاوے۔ اللہ ذات پاک بچاوے۔ زبیر بھائی دی ہمت ہے، اج جتھے ریڑھا کھڑا ہے، اس نکر توں لگے آں تے تقریباً اج 12، 14 مرلے وڈھے نیں پٹھیاں دے، وڈھدے وڈھدے اس نکر تائیں مک گئے نیں۔ بڑی ترتیب لا کے تے بڑا تھلا کڈھ کے لدے سو۔ ڈگے دی ہمت ہے ہن اتنے پٹھے لے کے تے آپ دی ڈھاری تک پہنچنا۔ بڑی جرات نال اتاں جیہڑا نا پٹھے سٹ کے تے مڑ اوہناں نوں اتے چڑھ کے تے جوڑدے نیں، پٹھے وی خراب نہ ہوون۔ ایہنوں توں سر بنھدا پیا، ہن وچالے تھبی لا رہیا، اتوں سر جوڑدا پیا بھئی پٹھے تھلے والے وی قابو ہو جاسن تے سارے پورے وی آ جاسن ریڑھے دے اتے۔ بس دو تھبیاں رہ گئیاں اس۔ ساون بھادرو دا مہینہ، کپڑے سارے گلے ہو گئے، پسینیوں پسینی ہو گیا۔ تے اج ماشاءاللہ دھپ بڑی نکلی کھڑی چمکدار۔ 5-7 دن بارشاں بڑیاں ہوئیاں نیں تے اللہ ذات پاک ہن تاں 5-7 دن دھپ ہی کڈھے تے چنگا ہے۔ مال ڈنگر ہی بڑا اوکھا ہو گیا تے بندے وی۔ آخری تھبی زبیر بھائی لئی جاندے نیں تے شکور بھائی وی پسینے پسینی ہو گیا تے میں وی ہو گیا۔ جانی، تینوں کی مسئلہ ہے؟ توں کیوں نہیں پسینہ تینوں آوندا؟ یا تے توں زور لا کے وڈھدا نہیں ہے ساڈے نال پٹھے، تے یا توں گرم چیزاں نہیں کھانا ہے، دوواں گلاں چ ہک گل ہے۔ ہاں، ہک گل ضرور ہے۔ توں سر بنھ لیا ای؟ قابو ہو گیا؟ ہن رسا چھکنا؟ اچھا، رسا ہن چھکنا ہلے۔ رسا زبیر، شکور بھائی چاون گئے نیں تے جیہڑے ڈگے نوں پٹھے پائے نیں، اوہ وی سڈے جے۔ ہاں ملنگی، خوش ہیں؟ ملنگی نوں وی تھبا سارا دے چھڈیا ایہنے تے لئی جاندا ہے۔ تے چلو، ایہناں دے جانوراں دی قسمت آئی۔ ٹائم نال آ جاویں تے تینوں واہنا دیویں نا پورا۔ گھرے بیٹھا رہیا۔ مانی وی ڈگا ریڑھا لے کے تے آپدے پٹھیاں نوں جا رہیا۔ اج کل بارشاں دے موسم وچ ڈگے ہی کم آؤندے نیں، کیوں جو جرات نال پٹھے وچوں زمین دے کڈھنے، زمین پانی گلا ہوندی زمین تے اوہدے وچوں بڑے اوکھیائی نال نکلدے نیں۔ ڈگے نوں پتہ لگ گیا بھئی ہن میں ہمت تے جرات کرنی ہے۔ ٹھیک ہے۔ جانی بھائی تے شکور بھائی، زبیر بھائی اتے کھڑے نیں۔ قسم چائی ہوئی سو داتری نوں ہتھ نہیں لانا۔ تے زبیر بھائی، شکور بھائی تے جانی بھائی قسم چائی ہے بھئی اسی ریڑھے نوں ہتھ نہیں لانا۔ پٹھے جانے تے زبیر بھائی جانے۔ آپاں اوہ کم ذمے پائے ہوئے، تاں ہی کم نبڑدا ہے۔ اتفاق وچ برکت ہوندی۔ تے اسی ادھے گھنٹے دے وچ 15 مرلے پٹھیاں دے وڈھ کے ریڑھے تے جوڑ لئے نیں چونہہ مرلیاں نوں۔ تے ریڑھے نوں دھکا لانا؟ نہیں لانا۔ ایتھے اگے آویں جان۔ دیکھیں یار، گلی جگہ ہی دھکا لا لئیے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اللہ ذات پاک منزل مقصود تک پہنچاوے۔ ماشاءاللہ۔ ٹائر جیہڑے نا تھلے باہندے جاندے نیں، گلی زمین ہے۔ تے ڈگا جیہڑا نا بڑی جرات لا رہیا ہے، بڑی طاقت نال ہے۔ ماشاءاللہ، پٹھے وی سوہنے کر کے لدے نیں بھائی نے، لے کے جا رہے نیں۔ تے آ جاؤ آپاں چلیے۔ آ تار توں بچیں، ایہی کر لئیں، تار اچی کر لئیں۔ زبیر، ہتھ نال تار سٹ چا پچھاں۔ چل آون دے، آن دے، آن دے۔ بس اوہ نکل جاسی، آ جا۔ اگر ڈگے نوں ٹرن دے۔ گلی جگہ ہے ساری، ایہہ زمین جیہڑی نا بارشاں نال پھتھی پئی ہے۔ جگا بڑی ہمت نال تے بڑی جرات نال پٹھے لئی آندا ہے۔ آسرا کرنا ہووے دھکے دا تاں دسیں۔ آندا نہیں۔ ایتھوں اورا رکھ، اورا۔ اورا رکھ۔ ہاں، لے لے۔ ایتھوں اورا کر لویں، ایتھوں ہی۔ چل، ہا کرم والیا۔ شاباش۔ ماشاءاللہ۔ جگا جیہڑا نا۔ بنا لے، بنا لے۔ ساہ لے لوے۔ نہیں۔ اللہ سپرد۔ جگا ریڑا جیہڑا نا، الٹ گیا کھڑا۔ میں کہیا الوداع کر لواں جانی بھائی نوں، زندگی دا کی پتہ۔ اللہ سپرد۔ مہربانی تہاڈی وی۔ تے اج دے ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔